وعلى آله وأصحابه وأزواجه وبناته وعلماء ملته خصوصا اہل سنته اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمدا عبده ورسوله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب اللہ بآواز بلند پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا أول الصلاة والسلام عليك يا آخر الصلاة والسلام عليك يا ظاهر وعلى آلك وصحابك يا محبوب الله نہایت ہی واجب الاحترام سامعین و حاضرین حضرات، اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد لا تعداد مرتبہ درود و سلام دا نذرانہ بارگاہ سید عالم نور مجسم شافی روز جزا تاجدار حل عطا امام الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ عقیدت و محبت درود و سلام پیش کرن تو بعد دعا کو ہاں خالق کائنات مالک ارض و سماوات
تواڈی میری سب دی حاضری اپنی کامل بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے، اور تسی سارے احباب دوروں نزدیکوں جتوں جتوں بھی تشریف لے آئے ہو، خالق کائنات تانوں ایک ایک قدم تے کروڑاں برکتاں اور رحمتاں دا نزول نصیب فرمائے۔ بعد دعا احباب ذی وقار، اللہ دا قرآن بھی سچا ہے، سونے مصطفیٰ دا فرمان بھی سچا ہے۔ خالق کائنات نے اپنی مقدس کتاب دے اندر جا بجا مقامات تے ان پاک ہستیاں دا ذکر فرمایا ہے جنہ دین اسلام دی خاطر اپنی جان، اپنا مال اور اپنی اولاد اللہ دے دین دے اتوں فدا کیتی ہے، قربان کیتی ہے۔ انہاں دے مقامات و محامد و محاسن اللہ دے قرآن نے اپنے مزاج دے مطابق بیان فرمائے۔ قرآن دا مزاج بھی اعلی ہے، خدا دا فرمان بھی اعلی ہے۔ اللہ دا قرآن پہ ارشاد فرماؤندا ہے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ۔ پچھلے جمعے تے بھی اسے آیہ مبارکہ دا کچھ حصہ میں تلاوت کر کے اسے ہی آیہ مبارکہ دے تحت فضائل شہدائے کربلا بیان کرنے دی سعادت حاصل کی تھی، اور آج اس دا اگلا حصہ بیان کرنے دی میں سعادت حاصل کراں گا، اور آپ احباب سماعت فرماؤ گے۔ رب العالمین خالق کائنات نے ارشاد فرمایا کہ جیڑا اللہ دی رضا دی خاطر اپنے رب دی خوشنودی حاصل کرن دی خاطر اپنے رب نو راضی کرن دی خاطر اپنے محبوب دی بارگاہ اقدس دے اندر ایمان والیاں دی لسٹ وچ نام لکھوان دی خاطر جیڑا تواڈے چوں جان قربان کردہ ہے اور او دے جسم دے اتے کسے بھی جگہ تے زخم لگ جائے، زخم دے وچوں خون دا پہلا قطرہ زمین تے بعد وچ گردا ہے، رب اس بندے نو اپنا دیدار پہلے عطا فرما دیندا ہے۔ اے حکم نامہ قیامت تک آن والے ہر اس بندے واسطے ہے جڑا اللہ رسول دی رضا واسطے اپنی جان تک بھی اللہ دی راہ دے قربان کر چھوڑتا ہے۔ یعنی اگر یہ ہن میں تفسیر انج کراں تے غلط نہیں ہوئے گی، بھئی قیامت تک جڑا حضور دا امتی، حضور دا نوکر غیر سید ہوئے، سید بھی نہیں، سید دا تو بڑا اچھا شان ہے، سید دا بڑا اچھا مقام ہے، او دی رگا تا امام الانبیاء دا خون پہ حرکت کردا ہے۔ غیر سید قیامت تک اگر کوئی بندہ اپنی جان دا نذرانہ پیش کرے
تے اس نو رب دیدار عطا فرماندا ہے، او دے خون دے پہلے قطرے زمین تے بعد وچ گرنا ہے، رب انو دیدار پہلو عطا کرنا ہے، تے جیڑا ہووے ہی نواسہ رسول، جیدیاں رگا چ نبی دا خون ہووے، جس نو بی بی زہرا پاک دودھ پیوا کے جوان کیتا ہوئے، اس حسین ابن علی دا پھر مقام کی ہوئے گا، اس حسین ابن علی دی پھر کیفیت کی ہوئے گی۔ تو انہاں پاک ہستیاں دا ذکر یقیناً ساڈے واسطے بخشش دا ذریعہ ہے، نجات دا ذریعہ ہے، اور اسی انہاں دا ذکر اپنی عاقبت سنوارن واسطے کرنے ہیں، اپنی آخرت نو بہتر بنان واسطے کرنے ہیں۔ اے کوئی انہاں دے اتے احسان نہیں کر دے، انہاں دا ذکر تے وراء الوراء ہے، جنہاں دا ذکر قرآن چ ہوئے اسی نہ بھی کریے تے انہاں دے ذکر چ فرق کوئی نہیں ہونا، لیکن اتنی بات ضرور ہے کہ اگر اسی اس در نو چھوڑ دیتا ساڈے پلے ککھ نہیں رہنا، اس واسطے یہ در بڑا عظیم در ہے۔ تو دوستان ذی وقار، پھر اج جڑا دن ہے، اج دا دن ایک بڑا اہم اور خاص دن ہے، اور جڑا مشن امام عالی مقام کربلا دے وچ لے کے آئے، اسی مشن دا ایک سپاہی جس نو اج دے دن مالک نے بڑی کامیابی عطا فرمائی، جس نو بہت بڑی فتح عطا فرمائی۔ اج دا دن بڑا اہم دن ہے، بڑا خاص دن ہے۔ اج تسی آکھو گے بھئی اج پہلی باری سنیا ہے بھئی اج دا دیہڑا کوئی خاص دیہڑا ہے، اج تا 5 اگست ہے، اج دے دیہڑے کی ہویا ہے؟ نہ تا پاکستان اج دے دیہڑے آزاد ہویا ہے، نہ کوئی اور ساڈے ذہن چ ایسی گل ہے بھئی اج دے کی ہویا ہے۔ تو آؤ میں وقت ضائع کیتے بغیر آپ احباب دی توجہ ایک بڑے اہم مسئلے دی طرف مبذول کرانا چاہنا، اور وہ مسئلہ یہ ہے کہ اج دے دن گورڑے دے شہنشاہ حضور ولی کامل مرد کلندر فاتح مرزیت حضور قبلہ عالم پیر سید میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ آپ 5 اگست آڑے دن قادیانیہ دے نال آپ دا مناظرہ ہویا، جس دے اندر خالق کائنات نے پیر میر علی شاہ صاحب نو فتح عطا فرمائی۔ سن 1900 پورا دن تاریخ جڑی ہے وہ 25 اگست تے اج 25 اگست بھی ہے، اج 122 سال کم و بیش پیر میر علی شاہ صاحب نو قادیانیہ دے اتے مناظرہ جت کے 122 سال ہو گئے۔ پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نے سن 1900 پورے دے اندر 25 اگست نو آپ نے مناظرہ کیتا، جس دے اندر قادیانیہ نو شکست ہوئی اور پیر میر علی شاہ صاحب نو مالک نے فتح اور کامیابی عطا فرمائی۔ تو اس حوالے نال بھی اج دا دن بڑا اہم ہے۔ پھر اے ہے سفر دا مہینہ، تے اس سفر دے مہینے نو ہور بھی بڑیاں نسبتاں نے، کافی سارے اولیاء اللہ دے جڑے عرس نے وہ بھی اس مہینے دے وچ، بالخصوص امام عاشقاں مجدد دین و ملت اعلیٰ حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ، آپ دا عرس مبارک 25 سفر مبارک نو ہے، اور اج 8 سفر دی تاریخ ہے۔ اس کے علاوہ اور بھی کافی ساری نسبتاں نے اس مہینے نو۔ تو انشاءاللہ امام عالی مقام دا مشن اور پیر سید میر علی شاہ صاحب دی فتح یہ دے اتے تذکرہ آپ کریں گے چند منٹ جو باقی نے۔ محترم حضرات، امام عالی مقام دا قافلہ
چلدیاں چلدیاں یزید دے دربار دے قریب پہنچ گیا۔ میرے امام دا سر انور ایک یزید دا سپاہی ہے جدا نام ہے خولی۔ اس خولی دے کول نیزہ ہے اور اس نیزے دے اتے میرے امام دا سر مبارک ہے، اور اے سارے قافلے تو اگوں اگوں ہیں، اور اے جلدی چل رہا ہے، چاہے سواری تے ہے چاہے پیدل ہے، بڑی سپیڈ دے نال جا رہا ہے۔ اس واسطے جا رہا ہے کہ میں ساریاں تو پہلے یزید دے دربار چپڑ سا تے حسین ابن علی دا سر یزید دے دربار پیش کرے سا اور یزید کولوں انعام لین دا حقدار بن جا سا۔ اس غرض و غایت دے نال خولی امام عالی مقام دا سر انور لے کے تے سارے قافلے تو اگے اگے ہے۔ شام پہ گئی، قافلہ شہر تو باہر رک گیا۔ جس جگہ تے قافلہ رکیا ہے اس قافلے دے پڑاؤ دے قریب ہی اس خولی دا گھر آ۔ ایسا کیا ہوئے نا تے میں آج اپنے گھر چلا جانا، صبح اٹھ کے قافلے دی روانگی تو پہلے میں یزید دے دربار پہنچ جاواں گا۔ بات بڑی قابل غور ہے۔ خولی کی کیتا، اے اپنے گھر آیا، رات دی تاریکی چھا چکی آئی، اس سے کول امام عالی مقام دا سارے جدو گھر وڑن لگا تے خیال آیا جی اگر میں دروازہ کھڑکایا آواز دیتی تے بیوی جاگ جائے گی، اور بیوی چونکہ اس دی جڑی بیوی آئی تو محب اہل بیت آئی، اہل بیت اتحار دے نال مودت کرن والی آئی۔ اس آکھیا اگر میری بیوی نو اس گل دا علم ہو گیا تے پھر ہو سکتا ہے میرے گھر دے وچ فساد شروع ہو جائے، لہذا اس نے پہلے بیوی نو نہ اٹھایا، بچیاں نو نہ اٹھایا، اور خاموشی دے نال داخل ہویا اپنے ویڑے دے اندر، اور تندور دے اندر امام عالی مقام دا سر انور رکھ کے اتو تندور نو بند کر دیتا۔ صبح دے ٹائم اٹھ سا سر لے کے تے میں یزید دے دربار پہنچ جاواں گا اور جا کے یزید کولو انعام لین دا حقدار بنا گا۔ امام عالی مقام دا سر انور اس تندور دے وچ رکھ چھوڑیا، پھر گیا ہے اپنی بیوی دے کول، بچیاں دے کول، تے بیوی پوچھ دی ہے بڑے دن لا کے آیا ہے؟ آندا ہے ہاں کچھ باغی سن تے انہاں نال جنگ ہو گئی تے پھر اسانو فتح ہو گئی، انہاں نو شکست ہو گئی تے قافلہ فلاں جگہ تے رکے ہویا ہے تے صبح یزید دے دربار پیش کرنے، اس واسطے تاخیر ہو گئی آنے۔ بیوی نے پوچھا کوئی روٹی پانی؟ اس آکھیا جی کسی شے دی ضرورت نہیں، سو گیا۔ اس دی بیوی تہجد گزارا، تہجد دے ٹائم تے دی بیوی اٹھی وضو کرن واسطے، نماز تہجد ادا کرن واسطے، اچانک دی نگاہ پہ تندور ال تے ویکھ رہی ہے بھی تندور دے وچوں نور دیاں شعاواں نکل رہی ہیں، تندور دے وچوں نور دیاں شعاواں نکل رہی ہیں۔ آندھی میں آگ تے بجھا کے ستی ہاں، پھر اے شعاواں پئیاں نکل دیاں، جدو قریب آئی نا تے اتو جڑا بھی برتن آئی انہوں پیچھے ہٹایا تے غش کھا کے زمین تے گر گئی۔ کافی دیر تو بعد ہوش آیا، جدو ہوش آئی تے امام عالی مقام دے سر انور وال ویکھ رہی ہے، سر مبارک نو اٹھایا، صاف کیتا، خولی دے کول گئی جا کے اٹھایا اس نے، اور اس نے آکھیا تو تے پیانا ہو اسا باغیاں دے نال جنگ کیتی ہے تے جاننا ہے یہ سر کس دا ہے؟
اس آخیا باغیاں دا ہے۔ اس دی بیوی آخیا باغی ہوئے گا تیرے واسطے، لیکن حسین ابن علی دا سر یہ باغی دا سر نہیں، حق دے علم نو بلند کرنے والے دا سر ہے۔ تاریخ گواہی دیندی ہے بھی اس بی بی نے اپنے گھر والے دے سپرد بال بچے کیتے، انہوں آکھیا ہے تیرے بچے تو جان تیرا کام جانے، اور اے بی بی گھروں باہر نکل پئی ہے اور آخری ہے کہ میرا اس گھر نال تعلق نہیں جڑے قاتل امام حسین ہوئے، امام حسین دے قاتلہ نال میرا کوئی تعلق نہیں، میری کوئی رشتہ داری نہیں۔ اے بازار دے وچ ٹری جا رہی ہے تے آوازاں دیندی جا رہی ہے کہ میرا قاتلہ نہیں، امام حسین دے نال کوئی تعلق نہیں۔ اور پھر اتھے مفسر لوگ لکھ دے نے کہ اے بی بی مدینہ شریف والے ارادہ کر کے ٹری ہے کہ میں امام الانبیاء دے روضہ مبارکہ تے جانا ہے، اور جا کے انہوں نے عرض کرنی ہے کہ آقا میرا انہاں نال کوئی تعلق نہیں، قیامت والے دن مینوں کسے گرفت اچ نہ لیا جائے۔ اگے تاریخ خاموش ہے کہ وہ بی بی مدینے اپڑی یا نہ اپڑی، ادھر انعام دا لالچی کتا جس ویلے سورج نکلیا اے جناب تھال دے وچ امام علی مقام دا سر یزید تخت نشین ہو گیا، امام علی مقام دا سر انور ایک تھال دے وچ تشت دے وچ رکھ کے تے یزید دے سامنے پیش کیتا گیا، اور یزید دے دربار اس ویلے کافی سارے لوگ موجود نے۔ پھر دیگر باقی قافلہ امام زین العابدین پاک نو قیدی دی صورت دے اندر پردے دار بیبیاں نو بھی پیش کیتا گیا، اور امام علی مقام امام حسین بادشاہ دا سر تھال دے وچ ہے تے نور دیاں شواواں پئیاں نکل دیاں نے، نور دیاں لاٹاں پئیاں نکل دیاں نے۔ یزید اپنی کرسی تو اٹھیا، اس جگہ تے آیا جتھے امام علی مقام دا سر تشت دے وچ تھال دے وچ رکھیا ہویا، اس دے ہاتھ وچ ایک چھڑی آئی، سوٹی آئی، اس چھڑی نو اس سوٹی نو امام پاک دے لباں دے اتے انج کر کے مار رہے ہیں اور آخر ہے اے حسین اگر میری بیعت کر لیندوں تے اج اے دے نہ ویکھنا پویا، گردناں نہ کٹانیاں پونا۔ اے گل کی کردہ پیا ہے، اس دے دربار اس ویلے ایک ضعیف العمر صحابی بھی موجود ہے، بڑھڑی حالت چھے جلال آ گئے اور فرمایا شما اے یزید اپنی چھڑی نو پیچھے ہٹا لا، میں اپنی اکھاں نال ویکھیا ہے جیڑے لباں دے اوتے تو چھڑیاں مار رہے ہیں نا، انہاں نو رسول نو چمدا میں آپ اپنی اکھاں نال ویکھیا ہویا ہے۔ یزید جلال آ گیا، اس آکھیا میرے دربار وچ میری مخالفت تے نال یاد ہے کہ اگر مینوں تیرے بڑھاپے دا خیال نہ ہویا، تیرے بڑھاپے دا خیال اگر مینوں نہ ہویا تے میں تیرے اتے ظلم و ستم دی انتہا کر دیواں ہاں۔ میں صرف حیا اس گل تو پیا کرنا بھی تو بڑھڑا بندہ ہے۔ او جلال چاہ کے آدھا ہے اے یزید کمینے تو میرا کی حیا کرنا ہے، جدن تو اپنے نبی دے نواسے دا حیا نہیں کیتا، میرا تو کی حیا کر رہے۔ پھر اتھے تاریخ دستی ہے کہ اے یزید نے اس صحابی نو بھی اپنے دربار شہید کروایا۔ امام علی مقام امام حسین بادشاہ آپ دا سر اور دیگر شہداء دے سر یزید دے دربار سامنے نے، امام زین العابدین پاک نو بھی سامنے پیش کیتا گیا، اور یزید آکھن لگا اے زین العابدین اے علیوس، ویکھو اگر تساں بیعت کر لیندے، تہاڈا بابا میری بیعت کر لیندا تے اج پھر اے قیدی دی صورت وچ نہ آؤ ہا، تانوں بڑیاں شاہیاں دینیاں، تانوں بڑے انعام و اکرام دینے آن، لیکن کی لبیا تانوں؟
اج تسا اپنا خاندان قربان کر چکے ہو، تانوں کچھ حاصل نہیں ہویا۔ اج جیڑی تہاڈی کیفیت ہے اے دے ذمہ وار تسی آپ ہو۔ میرے امام عالی مقام امام حسین بادشاہ دے لخت جگر نے فرمایا، اے یزید سن، نہ تے کوئی ایسا گھاٹے دا سودا کیتا ہے تے نہ سانو کوئی گھاٹا آیا ہے۔ ویک میرے بابے دا سر نیزے دی نوک تے بھی قرآن سنا کے آ رہے ہیں۔ جس بازار چ میرے بابے دا سر گزرے ہے، لوگ میرے نانے دا کلمہ پڑھ دے پین، اور لوگاں نو شعور آ گیا ہے کہ اصل میں مرنا یہ نہیں ہے، اصل میں مرنا وہ ہے جو تیرے ساتھ ہونے والا ہے۔ میرا بابا تو شہید ہو کر اسلام بچا گیا ہے، لیکن اب وہ ہوگا جو دنیا دیکھتی رہے گی۔ اے یزید، نہ ہم بزدل تھے، نہ ہم بزدل ہوئے ہیں، نہ کبھی ہوں گے، اس لیے کہ ہماری رگوں میں امام الانبیاء کا خون چل رہا ہے۔ ہماری رگوں میں امام الانبیاء کا خون چل رہا ہے۔ یزید آکھیا حالے بھی ایڈا جلال؟ امام علی اوسط پاک نے فرمایا اے تے ساڈا امتحان ہے جڑا اسی دے رہے ہیں، وگرنہ ایسی کوئی بات نہیں، تو تے ایویں ایک لمحے دی ماریں۔ اس آکھیا ہے نہیں ہو سکتا۔ میرے امام نے فرمایا اے ہو سکتا ہے، اے ناممکن نہیں، یہ ممکن چیز ہے۔ اس واسطے کہ ساڈا نانا ہوئے فرش تے بیٹھا ہوئے تے عرش والیاں نو اپنے اشارے تے توڑ سکتا ہے، چند موڑ سکتا ہے، سورج ڈوب جائے، غروب ہو جائے، اس نو پھر واپس پلٹا سکتا ہے، تے اسی اس دے نواسے ہاں جے ساڈے نانے دا شان ہے تے ساڈیاں رگاں دے وچ وی تے اس امام الانبیاء دا خون پیا چلدا ہے۔ یزید نو ایتھے آ کے سوچنا پہ گیا، اور یزید آخدا ہے کہ واقعی اپنے دل وچ خیال کردا ہے کہ واقعی یہ گل تے ٹھیک ہے بھئی انہاں دے نانے دی یہ شان تے ہے نا، انہاں دے نانے دا یہ مقام تے ہے۔ اور آپ نے فرمایا ویکھ تو قتل بھی سانو کیتا ہے، ساڈا خاندان قتل کیتا ہے، اے دے باوجود کلمہ پھر بھی تو ساڈے ہی نانے دا پیا پڑھنا ہے۔ جڑا بندہ بول سکتا ہو یا فرمایا اس تو وڈی اور کامیابی کیڑی ہونی ہے، دشمناں دے گھراں دے وچ بھی نا تے ساڈے نانے دا ہی پیا چلدا ہے نا۔ پھر اے آکھن لگا چلو جڑا کچھ ہونا وہ تے ہو گیا، ہن اے تے واپس نہیں ہو سکتا، تے تسی انج کرو بھی جو بھی تسی سانو آکھو گے نا اسا کرن نو تیار ہاں، تے تسی اپنے مطالبے کرو، اسی تواڈے مطالبے مننے ہاں۔ امام عالی مقام دے شہزادے نے فرمایا اے یزید سن، اے بھی تو صرف اپنی کرسی بچان دی خاطر پیا کرنا ہے، اپنا تخت بچان دی خاطر پیا کرنا ہے، وگرنہ تو دلوں ہن بھی کھوٹا بیٹھا ہے۔ اس آکھیا نہیں جی تسی گل کرو میں منن نو تیار ہاں۔ میرے امام نے پہلا سوال کیتا، یزید دے دربار وچ پیر چ بیڑیاں ہتھاں چ ہتھ کڑیاں۔ میرے امام نے فرمایا سن، جے اگر اے سارا کچھ توہیں نہیں کروایا، اے دے وچ تیرا اگر قصور نہیں، تینوں لا علم ہی ہے، تیرے علم وچ اے ساری گل نہیں ہوئی، تے پھر لیا میرے بابے دے قاتل میرے حوالے کر۔ اے میرے امام نے پہلا سوال کیتا۔ آج جڑے لوگ آتے ہیں نا جی یزید دا کوئی قصور نہیں، امام نو پتہ 14ویں صدی جیسے بھی آنن جن نہ آکھنا جی امام جناب انہوں یزید نو تے پتہ ہی کوئی نہ، یزید کدائیں بیٹھا ہے، جنگ کدائیں ہو رہی ہے، لہٰذا یزید دے وچ کوئی قصور نہیں۔ میرے امام نے 14ویں صدی دے وچ آن والے ایسے ملا دے منہ تے جناب ایسا تماچا ماریا ہے کہ قیامت تک جناب دا جواب کوئی نہیں دے سکتا۔ اے میرے امام دا پہلا سوال ہے، فرمایا ہے یزید اگر تیرا کوئی جرم نہیں، اگر تیرا کوئی قصور نہیں، تو میرے بابے دے قاتل میرے حوالے کر، میرے بابے دے قاتل میں نو دے، پھر میں جانا تے وہ جانا، میں انہاں دا فیصلہ آپ کراں گا۔ لیکن یزید نے شمر علی اشارہ کیتا، اے شمر کہیں قتل کیتا ہے؟ شمر آدھا خولی کیتا ہے۔ خولی آدھا جی اے لانت میں نہیں لئی،
یہ شمر لئیے، اس آخیا جی اس فلانے لئیے، ایک دوے دے اتے تھوپن لگ گئے، اللہ کے پتہ تے سارے نو آپ ہی کہیں کیتا ہے، ایک دوسرے دے اتے ملنا شروع کر دیتا، تے ایک دوے نو آکھن لگے اے لعنت میں نہیں کھٹی، اے فلانے کھٹی ہے، میں حسین نو قتل نہیں کیتا، حسین نو فلانے نے قتل کیتا ہے۔ پھر یزید مخاطب ہویا امام زین العابدین نال، تے آندا ہے اے زین العابدین اے تے کوئی منن واسطے تیار نہیں، اے مطالبہ پورا نہیں ہو سکتا، اس تو علاوہ اگر کوئی تہاڈا مطالبہ ہے تے دسو۔ میرے امام نے فرمایا ہے میں پہلے بھی جاننا تو یہ مطالبہ اگلا بھی کوئی نہیں پورا کرا۔ کیڑا مطالبہ ہے؟ میرے امام نے فرمایا جمعے دا ٹائم ہو رہا ہے تے خطبہ جمعہ مینوں دیوڑ دے۔ وہ بظاہر راضی ہو گیا، اس آقا جی ٹھیک ہے تسی خطبہ جمعہ دیو۔ جمعے دا ٹائم ہویا، امام زین العابدین پاک آپ اپنے نانے دی مسند اتے تشریف لے آئے۔ ذرا وہ منظر تکو، وہ گھڑی ویکھو، نانے دے ممبر دے اتے جدو امام زین العابدین پاک تشریف لے آئے ہو سن تے انہاں دی کیفیت کی ہوئے گی، اور پھر چشم دید گواہ میدان کربلا دے معرکے دا امام زین العابدین پاک ہے، جنہ سارا منظر اپنی اکھاں دے نال ویکھے ہے۔ اج کتنے 100 سال گزر گئے، اج جس ویلے امام دا ذکر کیتا جائے تے کوئی اکھ جڑی ہے او نم ہون تو بغیر نہیں راندی۔ اج ساڈی یہ کیفیت ہے، حالانکہ اسی تے کتاباں پڑھ کے بیان کرنے ہیں نا، اپنے بزرگاں کولوں، اپنے مشائخ کولوں، پیران اعظام کولوں اور معتبر کتاباں دے وچوں تلاش کر کے پھر تساں تک پیغام پہنچانے ہیں بھی امام نال کربلا دے میدان وچ اے کچھ ہویا۔ اچھا یہ 1400 سال بعد کم و بیش اج اگر امام دا درد سنایا جائے، امام عالی مقام دا اس امتحان اور ازمائش نو بیان کیتا جائے تو لوگاں دیاں اکھاں چھم چھم برش پوندیاں نے اس امام عالی مقام دے لخت جگر دا جگرا ویکھ جڑا امام عالی مقام دی گردن تے خنجر چلدا بھی ویکھ رہا۔ امام علی اصغر دے حلق دے وچ خشک گلے دے وچ تیر پیوست ہوندا بھی ویکھیا ہا۔ امام امیر قاسم پاک دے لاشے نو ایک گڈھ دے وچ بن کے جدن حسین اپنے سر تے رکھیا ہے، یہ بھی منظر حسین دے لال ویکھیا ہا۔ سارے منظر نو ویکھ کے جدن امام زین العابدین نے یزید دے سامنے جناب آ کے مسجد دے اندر ممبر رسول تے بہ کے جدو حسین ابن علی دے لال نے اے واز کیتا ہو سی تے مسجد دے اندر لوگاں دی کیفیت کی ہوئے گی۔ او ذرا منظر تکو، عالم تصورات دے اندر ذرا پرواز کرو۔ جامعہ مسجد، رسول دا ممبر، سامنے کلمہ پڑھن والے صاحبدار مسجد وچ کافر تے آ کے جمعہ نہیں نہ پڑھدا، مسلمان ہی سن نا، کلمہ تے حضور دا پڑھ دے سن نا، حضور امام الانبیاء دا کلمہ پڑھن والے جمع غفیر مسجد دے اندر، یزید بھی بیٹھا ہے، خولی بھی بیٹھا ہے، شمر بھی بیٹھا ہے، تے جگرا تے پھر زین العابدین دا یہ نا جڑا قاتلاں نو ویکھ کے پھر بھی نانے دی شریعت اتے پہرا دیندے ہویا نانے دے ممبر تے جدو بیٹھا ہے، زمین و آسمان چیخا مار کے نہ روئے ہون گے کہ اے زین العابدین اے جگرا تے تیرا ہی ہے، وہ قاتل بھی سامنے بیٹھے پھر بھی نانے دے دین دا ہوکا پہ بلند کیتا جاتا ہے۔ امام زین العابدین پاک اپنے نانے دے ممبر تے جلوہ گار ہوئے، اور میرے امام نے کربلا دی داستان سنائی۔ میرے امام نے دسیا، امام زین العابدین پاک نے کہ اسانو انہا باغی قرار دیتا ہے، حالانکہ اسی باغی نہیں آئے، میرے کول خط موجود ہیں،
جڑا کوفے والیاں 150 خط لکھ کے میرے بابے حسین نو مدینے تو بلایا ہے، اسی آپے نہیں آئے، اسی ناندے بلائے ہوئے آیا سے۔ پھر جدو کربلا میدان چسی اپنے آئے، اگوں یزید دی فوج آئیے، اس ساڈا تعاقب کیتا ہے، سانو روکیا ہے، اگوں ساڈے آ کے روک گئے اور سانو انہاں کہا کہ اساں تانوں کوفے نہیں جاون دیونا، فیصلہ ایتھے ہو سی، یا اساں مریساں ہیں یا تسی قتل ہو سو۔ اگر یزید دے ہاتھ تے بیعت کرسو تے جان بخشی ہو سی، اگر یزید دے خلاف ترسو تے پھر تسی رہ نہیں سکدے۔ پھر میرے بابے حسین آکھیا ساڈا تعلق ہے قرآن دے نال، ساڈا تعلق ہے رحمان دے نال، اساں یزید دی حمایت نہیں کر سکدے، اس واسطے کہ یزید شراب دا حمایتی ہے تے قرآن شراب دی مخالفت پیا کرتا ہے، لہذا اے سبب بنیاد موٹے۔ پھر میرے امام نے دسیا بھئی انہاں ساڈے اتے کیڑا کیڑا ظلم کیتا ہے۔ کربلا دے میدان وچ میرے امام فرمایا انہاں 7 محرم نو ساڈے اتے پانی بند کیتا ہے، کیا ہے یزید تینوں اس گل دی خبر نہیں؟ 10 محرم دی فجر دی نماز پڑھن تو بعد انہاں ظلم و ستم دا پہاڑ توڑ چھوڑیا، انہاں نہیں ویکھیا بھی 6 مہینیاں دا لال ہے، انہاں نہیں ویکھیا جو 18 سال دا جوان ہے۔ میرے بھرا، میرے عزیز و اقارب، میرے رشتہ دار، میرا خاندان ایک ایک نو کر کے انہاں تیراں دی بارشاں دے نال شہید کیتا ہے، گردناں علیحدہ کر چھوڑیاں نے۔ اور میرے امام نے فرمایا میرے چچا جان امام حسن پاک دی نشانی آئی ساڈے کول امیر قاسم پاک، 13 سال دا چڑھدا جوانی دا شہزادہ ہا، ان ظالماں نے اتنا ظلم کیتا ہے اس شہزادے تے کہ میرے بابے حسین نے اپنی دستار مبارک دے وچ انہاں دے جسم دے ٹکڑے چوگ چوگ کے رکھ کے گڈ بن کے سر تے رکھ کے خیمے تک میرا بابا آیا ہے۔ میرے امام نے دسیا کہ کربلا جنہ ساڈے اتے کتنے بڑے ظلم دی انتہا کیتی ہے۔ جدو میرے امام نے اے تقریر شروع کی تھی نا تے یزید دے دربار وچ جناب کھلبلی مچدی مسجد دے اندر اے جناب نظام سارا الٹ نظر پہ آندا ہے، انج پہ لگدا ہے یزید دا تخت ہون گیا کہ ہون گیا، چونکہ اس لوگاں نو آکھیا انہاں ساڈے نال بغاوت کیتی ہے، اے باغی ہیں، لوگاں نو اس ہور کو جا کے ہویا ہا۔ لیکن جدو میرے امام نے نانے دے ممبر تے بہ کے حقیقت نو بیان فرمایا تے یزید دا تختہ الٹدا ہویا نظر آیا تے یزید سامنے بیٹھا اس پاس، مؤذن نو اشارہ کر کے آدا ہے اے مؤذن تو اٹھ کے کھڑا ہو تے جلدی نال اذان شروع کر دے، اے جڑی تقریر تو بعد سنتا پڑھن تو بعد اذان پڑھی جاندی، اس کہا تو ڈائریکٹ اذان پڑھ دے، اذان شروع کر دے۔ اس اذان شروع کی تھی، امام نے خطبہ اختتام چکیتا، امام دا خطبہ رک گیا، آپ خاموش ہو گئے۔ ایک بار امام نے یزید ال ویکھیا، پھر مؤذن ال ویکھیا، اتنی دیر وچ مؤذن امام الانبیاء دے اسم گرامی تک پہنچ گیا، اشہد ان محمد رسول اللہ، اتھوں تک پہنچیا۔ آپ فرمایا ممبر رسول تے بیٹھے ہیں، میرے امام سجاد پاک نے فرمایا اے مؤذن ذرا ٹھہر جا، مؤذن رک گیا، میرے امام مخاطب ہوئے یزید نال اور فرمایا یزید کیا خیال ہے، یہ جو اذان ہوئی ہے اس اذان کے اندر تیرے نانے کا نام ہے یا میرے نانے کا نام ہے؟ کچھ ہی بولو جڑا بول سکتا ہوئے۔ امام زین العابدین پاک نے فرمایا، امام زین العابدین علی یوسف پاک نے فرمایا اے یزید یہ بتا یہ اذان کے اندر تیرے نانے کا نام ہے یا میرے نانے کا نام ہے؟ دیکھ علاقہ تیرا ہے، شہر تیرا ہے، مسجد تیری ہے، تیرا مؤذن ہے، تیری مسجد ہے، تیرے علاقے کے لوگ ہیں، آج بھی میرے نانے کا نام لے کر بتلا رہے ہیں یزید تو ہمیشہ مردہ آباد ہے، حسین ہمیشہ زندہ باد ہے۔
زندہ باد زندہ باد۔ میرے امام زین العابدین پاک نے فرمایا 10 اذان تیرے نانے دا نا ہے یا میرے نانے دا نا ہے؟ یزید خاموش۔ آپ نے پھر خطبہ شروع کیتا اور فرمایا مسجد میں آنے والوں سن لو، میرے باب حسین ابن علی نے سر کٹوایا ہے، قیامت تک یہ اذان بھی باقی رہے گی، قیامت تک قرآن بھی پڑھا جاتا رہے گا۔ پھر امام نے خطبہ پورا کیتا، نماز ہوئی۔ اچھا ایتھے میں ایک گل کرن لگا، تحقیقی گل، بڑی باریکی دی اور بڑے نقطے دی گل ہے اور بڑی سمجھن والی گل ہے۔ یہ جدن امام نے خطبہ پورا کیتا ہے جمعے دا، خطبہ پورا ہو گیا، ہن صاحب ظاہر امامت کروانی ہے۔ امام کون بنے؟ کیونکہ پہلے اتھے یزید جڑا امام خطیب ہے، جمعہ بھی پڑھاندا ہے، قرآن بھی سناندا ہے، نمازاں بھی پڑھاندا ہے، اور اس ویلے یزید کے دربار جدوں قافلہ پڑیا ہے تو وہ اتھے کثرت نال حافظ بھی وہ کول بیٹھے آن، عالم بھی وہ کول بیٹھے آن، تو جمعے دے ٹائم بھی وہ موجود آن، جنہ دے متعلق سخی سلطان باہو پاک نے فرمایا ہے 18,000 جو عالم اگے حسین دے مردے ہو۔ آخر مڑ امام کون بنے ہیں؟ امامت تے منصب تے کون آیا ہے؟ جی اگر کوئی آکے بھئی یزید امامت کروائیے تو صاف ظاہر ہے اگر یزید امامت کروائیے تو امام حسین دا لال پچھو تا نماز نہیں پڑھتا۔ جنہیں بندے نو سمجھ آ گئی ہوئے، میں آپ کو بہت بڑے باریکی مسئلے کی طرف لے کر جا رہا ہوں اور بڑا غور طلب یہ مسئلہ ہے۔ امام زین العابدین پاک خطبہ مکمل کیتا، امامت کہے کروائیے، اگر یزید کروائیے تو حسین دے لال پچھو نہیں پڑی، تے اے ہو نہیں سکتا کہ امام زین العابدین پاک مسجد وچ موجود ہون تو یزید مصلی تے چڑھ جاوے، مصلی او دے نانے دا نہیں۔ جڑا بندہ بول سکتا ہوئے بھائی، جڑا بندہ بول سکتا ہوئے، جس بندے نو مالک طاقت دیتی ہوئے بولن دی، ذرا اونچی بولے سبحان اللہ۔ بھائی یہ یزید کے نانے کا مصلی نہیں ہے، مصلی ہے زین العابدین کے نانے کا۔ اوے وارثاں دے ہوندے کمی آ سکدے، اوے بولو تے صحیح۔ امام زین العابدین پاک نے پڑھائی ہے نماز، جمعے دی نماز امام زین العابدین نے۔ اچھا امام زین العابدین نماز پڑھائیے، یزید پچھو پڑھیے، یہ پھر ایک مسئلہ ہے۔ یزید پچھو پڑھیے، یا یزید پچھو پڑھیے تو مڑ تو ہو سمیت کیتی ہے۔ جدوں امام مصلی تے آئے نا امام زین العابدین پاک، تے یزید پتلی گلی چو نکلے آئے، اس امام دے پیچھے نماز نہیں پڑھی، امام او دے پیچھو نماز پڑھنی کوئی نہ ہا، اور امام زین العابدین پاک دے ہوندے ہوں مصلی تے نہ آ سکدا۔ امام عالی مقام دے شہزادے مصلی تے تشریف لے آئے، یزید پچھو نماز نہیں پڑھی، یزید امام زین العابدین دے پچھو نماز نہیں پڑھی۔ اج ایک لاہور دے وچ ایک ملا پھردا ہے، وہ آندا ہے جی یزید کے پیچھے حسین نے نماز پڑھی ہے۔ میں نے کہا جو حسین ابن علی ہے نا، جس کا نام حسین ابن علی ہے، جن کی رگوں میں سیدنا علی المرتضیٰ کا خون ہے، اور جن کے جناب منہ مبارک میں اور شکم مبارک میں جناب سیدہ فاطمہ الزہرا کا دودھ مبارک گیا ہے، وہ تو یزید کے پیچھے نماز نہیں پڑھتا۔ جب حضرت امام زین العابدین
کے پیچھے یزید نے نماز نہیں پڑھی تو پھر یہ بھی پتہ چلتا ہے کہ حضرت امام حسین نے بھی یزید کے پیچھے نماز نہیں پڑھی۔ عقیدہ اہل سنت کا سچا ہے، میرا امام زین العابدین نے یہ بتلا دیا کہ حق کے امام کے ساتھ حق والے کھڑے ہوتے ہیں، 2 نمبر بندہ کبھی بھی آل کے پیچھے کھڑا نہیں ہو سکے گا۔ 2 نمبر بندہ تے یزید دے 2 نمبر ہونے چ کوئی شک ہے؟ اونچی بولو، ایدے چ کوئی شک کیتا جا سکدا نہیں۔ امام زین العابدین پاک نے کرائی جماعت تو بعد امام عالی مقام دے نال پیار فرمانا لیو، یزید پھر دربار لا لیا اور امام زین العابدین سامنے کھڑوتے، اس کیا ہے امام جڑا کو جمنا ہو گیا، اگلی گل کرو، ساڈے نال صلح کرو، قصاص لے لو۔ میرے امام نے فرمایا ظالمہ تیرے کو اسا قصاص نہیں لینا، اے فیصلہ اسی اپنے رب تے چھوڑ دیتا ہے، ایدہ فیصلہ میرا رب کرے گا، ایدہ فیصلہ میرا رب کرے گا۔ ہاں میرے نال پردے دار بیبیاں نے اور جڑے امام عالی مقام دے نال شہید ہوئے انہاں شہداء دے سر اے میرے حوالے کر۔ اس نے امام عالی مقام امام حسین پاک دا دیگر شہداء دے سر امام زین العابدین دے سپرد کیتے، اور امام عالی مقام دا ایک قافلہ حضرت نعمان بن بشیر اے نبی پاک دے نال محبت کرن والے اہل محبت چنے انہاں دی قیادت وچ ایک قافلہ پھر واپس مڑیا۔ جدوں اے دے دربار چوں قافلہ باہر نکلیا نا تے اے نعمان بن بشیر انہاں انج کر کے ہاتھ جوڑ کے آکھیا یا امام میں اہل بیت دا محباں، میں محبت کرن والا، مینوں حکم فرماؤ جویں تسی آکھو گے قافلہ اونج جاوے گا، قافلہ اسی طریقے نال جائے گا۔ امام عالی مقام دے شہزادے نے جس ویلے یہ لفظ سنے نا تو آپ نے فرمایا اچھا بیلیا جی اگر یہ گل ہے نا تو چل پھر ایک دفعہ پھر دوبارہ میدان کربلا لے چل۔ آؤ میرے آقا امام عالی مقام دے نال پیار فرمان والے ہو، میرے امام دا شہزادہ پھر واپس آ رہے آوے اور شہداء دے سر انور نال نے جناب قافلہ سادات کرام دا واپس جناب کربلا معلہ دی طرف آ رہے آوے۔ چلدیاں جدوں کربلا دا میدان آیا وے اتے تاریخ دیاں 2 کتاباں نے اور 2 کتاباں دے اندر مختلف جناب تاریخاں نے بیان کرن والیاں نے تاریخ لکھی ہے۔ انہاں نے آکھیا ہے کہ امام عالی مقام امام حسین بادشاہ دا سر انور اور دیگر شہداء دے سر انور نو جناب میدان کربلا دے اندر دفنا دتا گیا اور جناب امام عالی مقام دے شہزادے نے 3 دن تک دوبارہ میدان کربلا دے اندر قیام کیتا وے۔ 3 دن تک میرا امام پھر ٹھہرے آ رہے آوے اور مدینے دے اندر ایک پیغام قاصد نو جناب پیغام دے کے بھیج دیتا گیا وے۔ قافلہ جناب والا واپس آ رہے آوے، اہل بیت اطہار دا قافلہ اور جناب والا فاتحانہ شان دے نال واپس آ رہے آوے۔ دوسری روایت دے وچ اے وے کہ امام عالی مقام دا سر انور واپس مدینہ شریف لے کے آیا گیا وے اور باقی سر جڑے جتنے بھی نے ساریاں نو جناب میدان کربلا دے اندر دفن کر دیتا گیا وے۔ اور میرے امام عالی مقام دے نال پیار فرمان والے ہو، بلا آخر 3 دن دے قیام تو بعد ایک قافلہ جس ویلے واپس چلے آوے، ادھر جناب قافلہ ٹرے آوے، ادھر مدینہ پاک دے اندر خبر آ گئی ہے کہ مولا حسین بادشاہ دا قافلہ واپس آ رہے آوے اور جناب سیدہ جناب سغرا پاک نو پتہ لگیا کہ میرے ابو جان دا قافلہ واپس آ رہے آوے۔ معصوم علیہ
اصغر دا قافلہ واپس آ رہا وے اور ادھر مدینہ شریف جناب والا قریب آ گیا ہے قافلے والیاں دے اور قافلہ مدینہ شریف دے قریب آ گیا ہے جس ویلے قافلہ قریب آ چکیا وے میرے آقا امام عالی مقام دے نال پیار فرمان والے ہو قافلہ تے واپس آ گیا وے پر لوگ ویکھ کے حیران ہو گئے نے علی اکبر دی سواری موجود ہے پر علی اکبر اتے موجود کوئی نہیں علی اصغر دی سواری موجود ہے پر علی اصغر موجود کوئی نہیں مولا حسین دی سواری موجود ہے پر مولا حسین موجود کوئی نہیں غازی عباس علمبردار داد دی سواری تے نظر آئی ہے پر اتے سوار نظر کوئی نہیں آیا اہل بیت اطہار دا قافلہ مدینہ شریف پہنچ گیا وے ادھر جناب شبرا پاک نے گھر دیاں صفائیاں شروع کر دیتیاں نے گھر نو صاف کرنا شروع کر دیتا وے بابے دا پلنگ صاف کرنا شروع کر دیتا وے جناب امام علی اصغر دا جھولا صاف کرنا شروع کر دیتا وے ادھر قافلہ چلدا چلدا سدھا نام پاک دے روضے تے حاضر ہویا وے اور جناب سیدہ ثانیہ زہرا جناب سیدہ زینب پاک نے نانا جان دی بارگاہ دے اندر آ کے عرض کیتی نانا جی میں حسین نو قربان کر آئی ہوں تیرا دین بھی بچ گیا ہے اللہ دا قرآن بھی بچ گیا ہے میں انہوں محمد نو قربان کر آئی ہوں تیرا دین بھی بچایا آئی ہوں نانے مصطفیٰ دی بارگاہ دے اندر اپنی عرض و نیاز پہ پیش کر دیا نے جناب والا حضور دی بارگاہ دے اندر سلام پیش کرن تو بعد جناب سیدہ فاطمہ زہرا دی قبر انور تے آ کے حاضر ہو گئیاں نے آ کے سلام پیش کیتا وے اما جان دی بارگاہ دے اندر آ کے اپنی عرض و نیاز اور معاملہ سارا پیش کیتا وے پھر قافلہ گھر دی طرف روانہ ہویا وے جدوں قافلہ گھر دی طرف روانہ ہویا وے بڑی جناب پر کیف گڑی سی جدوں یہ قافلہ ٹریا سی اج جدوں واپس آ رہا وے اج سواریاں موجود سواریاں ہے نے سوار موجود کوئی نہیں اور امام حسین نظر نہیں آیا جناب علی اکبر نظر نہیں آیا جناب امیر قاسم نظر نہیں آیا جناب سیدہ جناب والا زینب پاک اج جدوں واپس پلٹیاں نے جان دا انداز ہور سی واپس آن دا انداز ہو رہے میرے امام عالی مقام دے نال پیار فرمان والے ہوں جس ویلے قافلہ واپس آ گیا وے سیدہ سغرا پاک نے ویکھیا ہے ابو جان نظر نہیں آئے جناب امیر قاسم نظر نہیں آئے دیگر شہزادے نظر نہیں آئے ویر نظر نہیں آئے تے پوچھیا ہے جناب پھپھو زینب کولوں اے پھپھو میرے ابا جان کتھے نے تے فرمایا اے سغرا تیرا بابا قیامت تک جدائی پا گیا تیرا ویر علی اکبر جدائی پا گیا تیرا ویر علی اصغر جدائی پا گیا اور جناب والا قافلہ پھر جس ویلے گھر واپس آ گیا وے قیامت صغرا تو کم نہیں مگر یاد رکھیا جے اہل بیت اطہار نے اپنی جاناں دے نظرانے پیش کر کے ایک کوئی سبق دیتا ہے بس او شرط سی نانے دا دین رہ جائے او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے بھویں جھوک حسین دی اج پر نانے دا زندہ اسلام رہ جائے اے جڑا نعرہ ہے تاجدار ختم نبوت زندہ باد یاد رکھو اج دا دن بڑا اہم بڑا خاص دن ہے یہ نعرہ مت کوئی سمجھے کوئی سیاسی نعرہ ہے یہ نعرہ ہوے اج دے دن 25 اگست 1900 پورے دے اندر یعنی 1900 پورا تے 25 اگست دا دن ہا گورڑے دے اندر پاکستان دے اندر بلکہ پوری دنیا دے اندر سید میر علی شاہ صاحب نے لگایا اج دے دن آپ نو فتح نصیب ہوئی اور قادیانیاں نو شکست نصیب ہوئی اور پیر میر علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نے
حضور دی ختم نبوت دا نعرہ لگایا. کچھ لوگ آئے آپ دے کول بھی, انہاں کیا کیا حضور سید زادے ہو, آل رسول ہو, نظرانے لو, پیسے لو تے موج مارو, تھانوں کیڑی لوڑ ہے اے نعرے لگان دی تے میدان میں جان دی, کیڑی ضرورت ہے تھانوں, ایڈی کیڑی اوکھی ہے, تہاڈی بڑی ٹھاٹ باٹ ہے, لوگ آؤندے ہیں تہاڈے مرید ہیں, تہاڈے قدم چومدے ہیں, تہاڈے ہاتھ چومدے ہیں, تہاڈے پیر چومدے ہیں, تہاڈیاں سواریاں نوں بوسے دیندے ہیں, تے یاد رت ایڈی تھانوں کیڑی اوکھی لکھی ہے, ایڈی کیڑی پریشانی والی گل ہے, تسی چھڈو اے نعرے بازی نوں رہن دیو تے اے جڑا کام ہے تہاڈا پیری مریدی والا اے بڑا چمکدا ہے پیا. سنو تاریخی الفاظ پیر سید میر علی شاہ صاحب نے فرمائے, اور اسی جملے پہ میں اپنی بات کو اختتام کر رہا ہوں. پیر سید میر علی شاہ صاحب نے فرمایا, اوے آنے والے سن لے, ایڈی بے غیرتی والی پیری ساڈے کول نہیں ہوندی. ساڈے نانے دی عزت تے حملہ ہوئے تے میں بہ کے پیر تے ہاتھ چماوا. فرمایا میر علی بھی زندہ ہوئے, میرے نانے دی عزت تے کوئی حملہ کرے, اے ہو سکتا نہیں. قادیانی دی ایسی دی تیسی, اور میں گردن کٹوا کے بھی نارائی ہوئی لاواں گا, تاجدار ختم نبوت. اے نعرہ میر علی شاہ صاحب نے لایا ہے, اے نعرہ میر علی شاہ صاحب دا ہے, اے نعرہ گوڑے دے تاجدار دا ہے, اے نعرہ گوڑے چ لگا ہے, اے نعرہ لاہور چ لگا ہے, اے نعرہ پنڈی چ لگا ہے, اے نعرہ بڑے صغیر پاکو ہند چ لگا ہے, اے نعرہ کشمیریاں دا نعرہ ہے, اے نعرہ ہر اس بندے دا نعرہ ہے جس دے دل وچ نبی دے نال پیار ہے, نبی دے نال غیرت ہے, ایمانی رکھدا ہے. وہ آندا ہے اور کچھ ہوے نہ ہوے, سنت میر علی شاہ بھی ادا کرنی ہے, سنت قرآن بھی ادا کرنی ہے, سنت خدا بھی ادا کرنی ہے, تے نعرہ ہی ہوئی لانا ہے, تاجدار ختم نبوت. دعا ہے رب العالمین خالق کائنات